میرے نبی نے فرمایا نہیں عائشہ عثمان دا چہرہ میرے دادا نال ملدا ہے، عثمان دا چہرہ ابراہیم نال ملدا ہے۔ فرمایا ابراہیم تے اللہ دا آخری نبی جمع کیتا جاوے جدی تصویر بن دی ہے، جدی تصویر بن دی ہے، اس صحابی دا نام جناب عثمان ہے۔ جی بابا جملے سن جایا رے، پھر اللہ دا ایسا پاک پیغمبر فرمایا نہیں عائشہ مینوں عثمان دے چہرے وچوں دادے دی تصویر نظر آندی ہے، مینوں جد امجد نظر آندا ہے، مینوں جد امجد نظر آندا ہے۔ مسلمان بھائیو جملے سن جایا رے، کون عثمان رضی اللہ تعالی عنہ نے، کون عثمان رضی اللہ تعالی عنہ نے جنہیں محل واریا محمد دے قدمات، جنہیں جان واری محمد دے قدمات، جنہیں دولت واری محمد دے قدمات۔ بابا جی یام الفیل دے 6ویں سال جناب عثمان پیدا ہوئے نے۔ اے کون عثمان ہے، اے کون عثمان ہے؟ علماء فرماندے نے لوگوں اے حیاواں دا مالک عثمان ہے، جنہیں ساری زندگی اپنی شرمگاہ نہیں ویکھی۔ او عثمان ذوالنورین جملے سنیا رہے، جنہیں ساری زندگی غسل خانے وچ ننگیاں ہو کے غسل نہیں کیتا، بغیر کپڑا پہن تو غسل نہیں کیتا۔ اس صحابی دا نام عثمان ہے، جنہیں اپنی شرمگاہ وال نظر نہیں ماری۔ اس صحابی دا نام عثمان ذوالنورین ہے۔ بابا جی جملے سنی۔ حضرت عثمان غنی ذوالنورین دی شہادت ہے 18 ذی الحج نو۔ کنے 18 ذی الحج نو، اے ذی الحج دا مہینہ حضرت عثمان غنی میں وہ بھی بیان کرنی ہے، اور اس تو بعد میں حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دی مدینہ تو روانگی بھی پڑھنی ہے، کیونکہ محرم بھی قریب آ رہے ہیں۔ تے الحمدللہ اسی اہل سنت و جماعت ہاں، ساڈا عقیدہ ہے کہ نبی دے صحابہ بھی جنتی نے تے نبی دی آل بھی جنتی ہے۔ اس واسطے حضرت عثمان غنی ذوالنورین آپ دا ذکر خیر سنو، اس تو بعد انشاءاللہ حضرت امام علی مقام دی روانگی بھی جتھوں تک پڑھی گئی پڑھاں گے۔ حضرات ذی وقار 1,24,000 صحابہ اکرام ہوئے نے، تے ہر صحابی دی وکھری شان ہے، سمجھ آ رہی؟ ہر صحابی دی وکھری شان ہے، ہر صحابی دا وکھرا مقام ہے، ہر صحابی دا وکھرا مرتبہ ہے۔ خلفائے راشدین دے اندر چوتھا نمبر مولا علی دا، اور تیسرا نمبر حضرت عثمان غنی ذوالنورین دا۔ حضرت عثمان غنی آپ نو اس واسطے کیا جاندہ سی کہ آپ بڑے مالدار سن، بڑے دولت مند سن، اور بابا جی جدو دین اسلام دے اندر آئے نا، جدو مسلمان ہوئے تے آپ نے اپنی ساری دولت مصطفیٰ دے قدمہ تو قربان کی تھی۔ جدو اسلام نو لوڑ پئی ہے نا، جدو نبی پاک نے آواز ماری کوئی ہے وے جیڑا اسلام دی مدد کرے، تے اٹھن والا عثمان ہوندا سی، مدد کرنے والے جناب عثمان غنی ہوندے سن۔ او عثمان جنہیں دولت نہیں ویکھی مصطفیٰ دا چہرہ ویکھے آئے، او عثمان جنہیں مال نہیں ویکھیا، حضور دے قدمہ تو مال جان ہر چیز قربان کر چھڑی، مسلمان ہوئے۔ پھر کیسا ایمان لے کے آئے کہ میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنیاں 2 بیٹیاں حضرت عثمان دے نکاح ویج دیتیاں، حضرت ام کلثوم اور حضرت رقیہ۔ اے 2 نبی پاک دیاں بیٹیاں یکے بعد دیگرے حضرت عثمان دے نکاح وچ آئیاں نے۔ اس واسطے آپ نو ذوالنورین کیا جاندہ ہے۔ کی کیا جاندہ ہے؟ ذوالنورین، 2 نوراں والا۔ ذوالنورین دا مطلب 2 نوراں والا۔ جناب مولا علی دے گھر 1 نور سی، عثمان دے ویڑے 2 نور سن۔ کدی توجہ تے کرو اس گل اندر، سنیو جملے تے سنیا جے۔ حضرت مولا علی دے ویڑے جناب فاطمہ الزہرا، اور حضرت عثمان دے ویڑے حضرت ام کلثوم نکاح وچ آئیاں، فوت ہوئیاں حضرت رقیہ دیتیاں۔ ہن بابا جی جملے سماعت فرمایا جے۔ میں حدیث پڑھ لگا تے حدیث دی راویہ نے حضرت عائشہ صدیقہ ام المومنین، قیامت تک آن والے لوگاں دی مومناں دی ماں جناب سیدہ طیبہ طاہرہ ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میں ایک دن گھر بیٹھی نا تے حضرت عثمان آگے
تے نال آپ دی بیوی حضرت ام کلثوم بھی آ گئیاں، دو بھی میاں بیوی آئے نا اپنے بابا نو ملن، بیٹی آئی تے نال حضرت عثمان بھی آ گئے تے حجرہ کیدا سی جناب عائشہ دا، اچھی بولو یار سبحان اللہ، حجرہ کیدا جناب عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا۔ حضرات جملے سماعت فرمایا جے، حجرے وچ جناب عثمان بھی آئے تے نال بیوی نبی دی بیٹی حضرت ام کلثوم ملن واسطے آئیں اپنے بابا نو۔ حضور نے فرمایا بہ جاؤ، اے دو بھی میاں بیوی بہ گئے، حضرت عثمان بھی تے حضرت ام کلثوم بھی۔ تے حضرت عائشہ فرماندیاں نے لوگوں میں ویکھیا نبی پاک نو کہ نبی پاک اپنی بیٹی وال تھوڑا ویندے سن تو عثمان وال زیادہ ویندے سن۔ اے گل پوری توجہ نہ سنیں تو پھر ایمان تازہ ہو جائے گا، پھر پتہ لگے گا کہ حضرت عثمان دی شان تے مقام تے مرتبہ کی ہے۔ بابا جی جملے سنیا جے، اللہ دی عزت دی قسم عثمان تیری شان تو کائنات قربان کر چھڑا، نبی اپنی بیٹی نو تھوڑا پہ ویندے نے تے جناب عثمان وال بار بار ٹک ٹکی لا کے ویکھ رہے نے۔ حضرت عثمان تے حضرت ام کلثوم تھوڑی دیر رک کے بہ کے تے ٹر گئے، جناب عائشہ نے مصطفیٰ دے قدماں تے ہاتھ رکھ چھڑے، آئے ہائے ہائے ہائے۔ حضرات جملے سنیا جے، جناب عائشہ تو صدیقہ رضی اللہ تعالی عنہا جڑی کل مومنہ دی مائیں تو مصطفیٰ دی زوجہ ہے، جناب عائشہ نے ہاتھ رکھے۔ ان جملے سنیو جے ایمان تازہ نہ ہویا تے تانگل کریا جے۔ بابا جی جناب عائشہ نے ہاتھ جوڑے نے عرض کی تھی کملی والیا لج پالا مٹھل من ٹھارا غم خارا سونیا میں ویندی رہی ہوں کملی والیا تسی بیٹی والے تھوڑا ویکھے آئے حضور عثمان والے ویندے رہے ہو حضور عثمان نو تک دے رہے ہو۔ مسلمان بھائیوں جملے سنیا رہے میرے نبی بولے نے رحیم بولیا ہے رحمت بولیے کریم بولیا ہے کرم بولیا ہے فضل بولیا ہے فضیلت بولیے۔ میرے نبی نے فرمایا نہیں عائشہ جیا کا حکم ہوئے فرمایا میں عثمان تاں بیاوے نوا جے کسے میرے دادے ابراہیم نو تے محمد نو جنہیں کٹھیاں ویکھنا ہوئے او میرے عثمان ویکھ لوے میرے عثمان ویکھ لوے میرے عثمان وچوں ابراہیم دی تصویر نظر آندی جائے میرے عثمان وچوں میرے محمد دی تصویر نظر آندی ہے۔ میرے نبی نے فرمایا نہیں عائشہ عثمان دا چہرہ میرے دادا نال ملدا ہے عثمان دا چہرہ ابراہیم نال ملدا ہے۔ فرمایا ابراہیم تے اللہ دا آخری نبی جمع کیتا جاوے جدی تصویر بن دی ہے جدی تصویر بن دی ہے اس صحابی دا نام جناب عثمان جی بابا جملے سن جایا رہے پھر اللہ دا ایسا پاک پیغمبر فرمایا نہیں عائشہ مینوں عثمان دے چہرے وچوں دادے دی تصویر نظر آندی ہے مینوں جد امجد نظر آندا ہے مینوں جد امجد نظر آندا ہے۔ مسلمان بھائیو جملے سن جایا رہے کون عثمان رضی اللہ تعالی عنہ نے کون عثمان رضی اللہ تعالی عنہ نے جنہیں محل واریا محمد دے قدمات جنہیں جان واری محمد دے قدمات جنہیں دولت واری محمد دے قدمات۔ بابا جی یامل فیلڈ 6ویں سال جناب عثمان پیدا ہوئے نے اے کون عثمان ہے اے کون عثمان ہے۔ علماء فرماندے نے لوگوں اے حیاواں دا مالک عثمان ہے جنہیں ساری زندگی اپنی شرمگاہ نہیں ویکھی او عثمان ذوالنورین جملے سنیا رہے جنہیں ساری زندگی غسل خانے وچ ننگیاں ہو کے غسل نہیں کیتا بغیر کپڑا پہن تو غسل نہیں کیتا اس صحابی دا نام عثمان ہے جنہیں اپنی شرمگاہ وال نظر نہیں ماری اس صحابی دا نام عثمان ذوالنورین ہے۔ بابا جی جملے سنیا رہے آؤ میں نبی دی حدیث سنا دینا میرے نبی اپنے حجرہ مبارک وچ لیٹے ہوئے نے جناب عائشہ کہندیاں نے لوگوں میرے نبی دی پنڈلی تو تہمت ہٹیا
ہویا ہے نبی دی پنڈلی ننگی ہوئی ہے اچانک دروازے تے دستک ہوئی ہے میرے نبی فرمایا کون ہے آن والا آندا سونیا میں ابو بکر آیا ہائے کملی والیا بڑا غلام ابو بکر ہے جناب عائشہ آندیاں نے لوگا میرے نبی نے پوزیشن نہیں بدلی میرے نبی نے چادر پنڈلی تے نہیں پائی میرے نبی اونجی لیٹے رہے نے فرمایا ابو بکر اندر آ جا حضرات تھوڑی دیر گزری ہے دروازے تے دستک ہوئی ہے میرے نبی نے فرمایا کون ہے آن والا کہندا ہے سونیا عمر آیا ہے سونیا عمر فاروق آیا ہے جناب عائشہ آندیاں نے لوگا میرا نبی اونجی لیٹے آ رہا ہے حضور نے چادر اپنی لت مبارک تے نہیں کی تھی نا جناب عمر بھی آ کے بہ گئے نے تھوڑی دیر گزری ہے دروازے تے دستک ہوئی ہے میرے نبی نے فرمایا کون ہے کون ہے آئے ہائے جملے سنیا جے کون ہے میرے نبی فرماندے نے کون ہے بابا جی آن والا آندا ہے سونیا میں عثمان آیا ایتھے عثمان دے نا تے بولے آ رہے کملی والیا توڑا غلام عثمان ہے حضور توڑا نوکر عثمان غنی ہے بابا جی جناب عائشہ کہندیاں نے میرے نبی اٹھ کے بہ گئے نے حضور نے اپنی چادر اپنی لت مبارک تے رکھ چھڈی ہے اپنی لت مبارک کج چھڈی ہے جناب عثمان آ کے بہ گئے تھوڑی دیر نبی نال گلاں کردے رہے نے اوے حیا دیا مالکا تیری تو کائنات وار چھڈا جناب عمر بھی اٹھ کے چلے گئے نے جناب ابو بکر بھی چلے گئے نے جناب عثمان بھی چلے گئے نے جناب عائشہ نے ہاتھ جوڑ لینے عرض کیتی سونیا میرا بابا آیا ہے سونیا تساں پنڈلی ننگی رکھی ہے سونیا پنڈلی نہیں کجی نا کملی والیا جناب عمر آئے نے سونیا تساں پھر بھی پنڈلی ننگی رکھی ہے سونیا جدوں عثمان آیا ہے کملی والیا جدوں ذوالنورین آیا ہے سونیا تساں چادر پنڈلی تے رکھ چھڈی ہے حضور تساں پردہ فرما لے آوے فرمایا نہیں عائشہ تنو کی پتہ ہوے اے میرا عثمان ہوے میرا عثمان ہوے جدے کولوں فرشتے بھی حیا کر دینے جی بابا جملے سنیا جے عثمان ہووے اے سنیا تسی چوں یاراں دے غلام تسی ابو بکر دے بھی غلام تسی مولا عمر دے بھی غلام تسی عثمان غنی دے بھی غلام تسی مولا علی دے بھی غلام اے عثمان ہووے جدے کولوں فرشتے حیا کر دینے جنہیں ساری زندگی ننگیاں ہو کے غسل نہیں کیتا جنہیں ساری زندگی اپنی شرمگاہوں ہاتھ نہیں لایا اے او عثمان اے او عثمان بابا جی سارا مال نبی تو قربان کیتا ہے سجن بیلی آکھن لگے عثمان تو نبی تو سارا مال وارے آئے 10 ملیا کی ادا بدلہ کی ملیا ادا سلا کی ملیا ہے جناب عثمان رو پین رو کے آکھن لگے نکمیوں تسی سلا پہ ویندے ہو میں محمد چہرہ پہ آوے ناوا جی بابا جملے سنے آج میں سونے دا چہرہ ویکھ بیٹھا ہے میرا نبی سجاج ہے میرا رسول سجاج ہے فرمایا عثمان دی ساری دولت ہوے ایک واری میرا یار آکھے عثمان لے آیا فرمایا منو رب کعبہ دی قسم عثمان کپڑے بھی لا کے وار چھڑے گا ایتھے میاں محمد بخش رحمت اللہ علیہ ایتھے رومی کشمیر کڑبے آئے تے میاں صاحب فرماندے نے یار یارہاں دے ہے دریں دی ہاں دے سنو ہے یار یارہاں دے
यारी विच लालच ना होए, यारी विच पैसा ना होए, यारी विच दिखावा ना होए। जे किसे नाल लाणियां ते अंदरों लाल मियां साहब आंदे ने यार यारां दे दरे दी होंदे ते यार यारां दियां बावां सुनो है यार यारां दे दरे दी होंदे है सजनो यार यारां दे यार यारां दे यार यारां दे दरे दी होंदे। एनू समझो समझो यार यारां दे दरे दी होंदे यार यारां दियां बावां ते सजना बाजी मोहम्मद बख्शा सजना बाजी सजना बाजी मोहम्मद बख्शा थे अज उजड़ गया जे थावा सजना बाजे। फरमाया असां यारी लईए असां यारी लईए साडा माल भी सोने तो कुर्बान है उस्मान दी जान भी कुर्बान है सजना बाजी सजना बाजी सजना बाजी सजना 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 बाजे लोगो सजना बाजे। तू परेशान होवे यार तेरी कंड पीछे आ रहा तू मुश्किल विच आवे यार दा हाथ तेरी कंड ते आवे आखे घबराई ना जिन्ना तक मेरे साह चलदे ने मैं तेरे नाला मैं तेरे नाला है सजना बाजे मोहम्मद बख्शा अज उजड़ गया जे थावा कौन उस्मान ज़ुन्नूरैन कौन उस्मान ज़ुन्नूरैन ओ नबी दा गुलाम ओ नबी दा आशिक अल्लाह दी कसम जदों इस्लाम न लौड़ पई उस्मान आया है जदों जंग च लौड़ पई उस्मान आया है लोगों उस्मान ज़ुन्नूरैन एक बेटी दी विफात हुई है देखिया मेरे नबी ने उस्मान पे रोंदे ने मेरे नबी ने फरमाया यारा क्यों रोना है अर्ज की सोनिया मैं खुश नसीब हाँ सोनिया मेरे बेड़े थोड़ी बेटी आई सी हजूर मेरे निकाह विच थोड़ी लखते जिगर आई है हजूर बेटी दा विसाल थोड़ी दा हो गया है मेरे नबी ने फरमाया उस्मान है रोमीना मैं एक दूसरी बेटी भी तेरे निकाह विच दवांगा ते दे के दसांगा मेरा उस्मान होवे जिदे वेड़े कायनात सरदार दियां दो शहजादियां आईयां ने जी हजरात जुमले सुनिया ने पहली बेटी आई तो मोहम्मद की बेटी आई है दूसरी बेटी आई तो मोहम्मद की बेटी आई है हजरात जुमले समात कर यार कौन उस्मान ज़ुन्नूरैन कौन उस्मान ज़ुन्नूरैन मेरे नबी ने फरमाया उस्मान मैं भी तेरे ते राजी हाँ मेरा अल्लाह भी राजी है उस्मान मेरा रब भी राजी है सारी जिंदगी नबी दे पीछे हाथ बन के खलोते रहे सारी जिंदगी नबी दियां शाना बयान करते रहे हजरात जुमले समात कर यार जदों दूसरी बेटी नबी दी जनाबे उस्मान दे बेड़े आई है लोगो जुमले सुन जा यार
حضرت اسامہ نبی دا غلام ہے حضرت اسامہ نبی دا غلام ہے جناب عثمان دے ویڑیوں میرے نبی کو لائے نہیں میرے نبی نے فرمایا اسامہ بیٹھ جا جی آقا حکم میں فرمایا کتھوں پہ آئے نہ آئے کدے ویڑیوں آیا ہے عرض کی سونیا میں جناب عثمان دے ویڑیوں آیا ہاں میں تہاڈی بیٹی جناب رقیہ دے ویڑیوں آیا بابا جی ہتیاں دی طرفوں کوئی آوے پیو تے پوچھ دے نے دسو میری بیٹی دا کی حال ہے دسو میری بیٹی کی بھی کر دی ہے اگر منڈیاں نو بھیجے پھر بھی اوندیاں پوچھدا ہے دسو نا میری بیٹی کی کر دی سی دسو میری بیٹی بیٹھی ہے یا کم بھی کر دی ہے جناب اسامہ نے ہاتھ جوڑے نے عرض کی سونیا میں تہاڈی بیٹی دے ویڑیوں آیا ہاں حضور تہاڈی بیٹی دے ویڑیوں آیا ہاں اے لوگو دھیاں تے دھیاں ہی ہوندیاں نے میرے نبی نے دھیاں دے خاندان نال بھی پیار کیتا ہے میرے نبی نے اپنیاں بیٹیاں دے شوہراں نال بھی پیار کیتا ہے میرے نبی نے کائنات نوں دس چھڈیا وے کائنات والیو اے دھیاں نال ادب نال پیش آیا جے اے دھیاں نال پیار کر جایا جے اے دھیاں نوں سینے لا کے پیار کریا نے بیٹیاں دا متھا چوم کے پیار کریا جے ایویں تے نہیں شہر رو کے آکھر آئے اے دھیاں لئی پردے سوے بابل بابا اللہ توڑے اتھرو قبول کرے تیاں لئی اے لوکو تیاں لئی پردے سجے بابل تے پتران لئی جگیرہ چپ رہنا چپ رہنا اے موہ گجے نہ کہنا تھتیاں دیاں تک دیرہ میرے نبی نے اسامہ نو پوچھے آئے حضور آندے نے اسامہ جی آقا حکم میں فرمایا دس میری شہزادی کی بھی کر دی سی دس میری بیٹی کی بھی کر دی سی اوہ سیال کو ڈالیو جملے سن کے درب جاؤ گے جناب اسامہ نے ہاتھ جوڑے نے عرض کی تھی کملی والیا سونے یہاں میں ویکھے آئے ایک پاسے عثمان بیٹھے نے ایک پاسے تہاڈی بیٹی چٹائی تے بیٹھی ہوئی ہے بابا جی میرے نبی نے فرمایا اسامہ میں ایک گل پوچھنا چاہنا ہوں صحیح دسیں گا عرض کی تھی سونیاں پوچھو کی پوچھنا چاہ رہے ہو حضرات جملے سن جایا رہے میرے نبی نے فرمایا اسامہ دس میری بیٹی دے شوہر ورگا کوئی سونا ویکھے آئی آئے آئے کوئی رقیہ دے خامد ورگا کوئی سونا ویکھے آئی کوئی میری بیٹی دے خامد ورگا حسین ویکھے آئی جناب اسامہ نے ہاتھ بن لینے عرض کی تھی کملی والیا سونیاں لجی پالا من رب کعبہ دی قسم نہ عثمان ورگا سونا ہے نہ تہاڈی شہزادی ورگا کوئی سونا ہے آئے ہائے ہائے شان صحابہ اچھی بولو شان صحابہ شان صحابہ فرمایا اسامہ عثمان ورگا کو سونا ویکھے آئی میری تھی دا خامد این دا کو سونا ویکھے آئی حضور نہیں ویکھیا حضور تہاڈی بیٹی بھی کمال ہے تہاڈا دماد بھی کمال ہے اے جے عثمان ذو نورین دو نور کیوں کیا جاندہ ہے نبی دیاں دو بیٹیاں سن آپ دے ویڑے ایک فوت ہو گئی تو نبی پاک نے دوسری حضرت رقیہ ام کلثوم دا وصال ہویا حضرت رقیہ آپ دے نکاح دیتی اور حضرت عثمان بابا جی جدو حضرت رقیہ دا بھی وصال ہویا تو حضرت عثمان رون لگ پہ میرے نبی نے فرمایا عثمان ہون کیوں رونا ہے آقا تھوڑی بیٹی ویڑے سی تی اللہ دی رحمت سی نبی دی بیٹی سی نا رسول دی بیٹی سی کائنات دے نبیاں دے امام دی بیٹی حضور رونا تاما عثمان دا ویڑا اجڑ گیا ہے میرے نبی نے فرمایا عثمان یار رونا اگر محمد دیاں 100 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح دے چھڑ دا
ایڈا پیار سی نبی پاک نو حضرت عثمان نال، اینی محبت۔ حضرت عثمان غنی کاتب وحی جے، وحی لکھ دے سن، جبریل جڑی وحی لے کے آندا سی نا، حضرت عثمان پڑھے لکھے سن تے آپ وحی لکھ دے سن، وہ گل لکھ دے سن۔ بابا جی جملے سماعت فرمائیو، حضرت عثمان غنی وہ ایڈا عاشق ہویا مصطفیٰ دا، ایڈا غلام ہویا حضور دا۔ صلح حدیبیہ تے حضرت عثمان غنی اللہ دے نبی نے بھیجا، جا عثمان مکے جا، تو مکے والے نے جا کے کہا بھی اسی کوئی لڑائی کرن نہیں آئے، تلواراں ساڑے کول کوئی نہیں، ہتھیار کوئی نہیں، اسی صرف عمرے دی نیت نال آئے ہیں، عمرہ کر کے اساں چلے جانا، اسی کوئی لڑائی کرن جھگڑا کرن نہیں آئے، بغیر ہتھیاراں تو آئے ہیں۔ اپنا قاصد بنا کے بھیجیا۔ اے جملے سنن والے جے، حضرت عثمان غنی گئے نا تے وہ کافر سن سارے، تے کافر پتہ کی آکھن لگے عثمان کیویں آیا؟ حضرت عثمان آکھن لگے کہ میں اپنے سونے دا پیغام لے کے آیا، میں اپنے محبوب دا پیغام لے کے آیا، میں قاصد بن کے آیا نبیاں دے امام دا، کہ حضور کہندے نے عمرہ کرن آیا، کوئی لڑائی کرن نہیں آیا، سانو عمرہ کرن دیو۔ ہن ویکھو ایڈا حیا کردے سنو کافر بھی حضرت عثمان دا، انہیں کہ عثمان یار گل لینجے تیرا سی کرنے حیا، تیرا کرنے حیا کرنے اسی، تو ساڑا رشتہ دار ہیں، برادری عزم ہے ساڑے نال تیرا، چل انج کر وی تیرے نبی نو تساں مکے نہیں وڑن دینا، تے تو جو ہن مکے آیا ہے تے تو آ کے تے طواف کر لے، اے سامنے کعبہ ہی طواف بھی کر لے، عمرہ بھی کر لے، صفا مروہ تے دوڑ بھی لا لے، نماز بھی پڑھ لے، جو کرنے کر لے، سی تینوں نہیں ڈک دے، پر جدہ تو قاصد بن کے آیا اسی انہوں اون دینا، آ جملے سنے اسی انہوں اون دینا نہیں۔ بابا جی ایک منٹ واسطے سوچو، اگر حضرت عثمان غنی طواف اوتھے کر لیندے تے ثواب نہیں سی ملنا؟ بولو تو صحیح، ثواب کوئی نہیں سی ملنا، سی ثواب ملنا سی، کعبے دا طواف کر دے ثواب ملنا سی، نماز پڑھ دے ثواب ملنا سی، صفا مروہ تے دوڑ دے ثواب ملنا سی۔ بابا جی رب کعبہ دی عزت دی قسم ہے، حضرت عثمان غنی کی آکھیا جے؟ انہاں کیا عمرہ کرنا ہے تے کر لے، تینوں آزادی ہے، تو کر لے۔ تے حضرت عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا کمینیوں کی پیاندی ہو، میرے کو حیا پیاوندا ہے تے میری حیا کر دیاں، مینوں بھی اجازت دین دیو کہ میں عمرہ کر لاں۔ تے جیڑا ماہی اوتھے بیٹھا ہے، ہائے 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 ہائے، جیڑا ماہی اوتھے بیٹھا ہے او دا کی کرا؟ بابا جی جملے سماعت فرمائے، انہاں کیا انہاں نو رہن دے اوتھے، او کیڑا ویندے پے نے، تو ایتھے طواف کر، اپنی عبادت کر، جو کرنا ہی کر، تینوں آزادی ہے، کوئی بندہ تیرے نیڑے نہیں لگے گا، تیرا جویں دل کردا تو اونجی طواف کر، جویں دل کردا اونجی عبادت کر، تینوں آزادی ہے۔ ہائے ہائے ہائے، حضرت عثمان غنی بابا جی آپ فرمان لگے اے گل ہے، تے جدو کعبے دے کولوں دی گزرے نا، میرے وال توجہ کرے ہو، تے آپ نے سر تے نہ کپڑا رکھ لیا اکھاں دے سامنے، آئے ہائے ہائے ہائے، اکھاں دے سامنے کپڑا کر لیا۔ کافر بول کے آکھا لگے عثمان پردہ کدا پہ کرنا ہے، کوئی عورت سامنے؟ عثمان نے آکھیا نہیں، انہیں کہا کیوں پردہ پہ کرنا ہے، کیوں پردہ پہ کرنا ہے؟ ان جملے سنے جائے، عثمان دی روح تڑپی ہے، رو کے آکھن لگے مکے دیو کافرو، کڑے کعبے دی گل کر دیو، میرا کعبہ ہوئے، میرا کعبہ ہوئے، میرا کعبہ ہوئے، میرا کعبہ ہوئے۔ ایتھے آلہ حضرت امام احمد رضا ہاں فاضل بریلوی رحمت اللہ علیہ دی کلم اٹھیے، تے آلہ حضرت فرماندے نے حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو۔ ایتھے علماء فرماندے نے اوہ ثواب دیو پکھیو، اوہ ثواب لین واسطے کی کر دے ہو، جے ثواب دا پوچھنا جے میرے عثمان کو نہ پوچھ لو، جنہیں ثواب نہیں ویکھیا یار دا مکھ ویکھیا ہے۔ رو کے آندے نے حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو، حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو
बात देखो। कौन उस्मान? हजरत उस्मान गनी आप दी शहादत पढ़ लगा जुमले सुनो। बाबा जी आखिरी वेला आया ना, उसे मदीने शहर दे अंदर, उसे मदीने दी नगरी दे अंदर हजरत उस्मान मुहासरा कर लिया गया, घेरा पै गया। हजरत उस्मान गनी ज़ुन्नूरैन वो नबी दे गुलाम सन। 40 दिन हजरत उस्मान ते पानी बंद रहा। किन्ने दिन? एक दिन का रोज़ा औखा होंदा, तकरीरां सुननियां करनियां सौखियां होंदियां ने, उस तह तक पहुँचना औखा होंदा। एक दिन का रोज़ा रखना औखा बन जाता मुसलमानों ते। अगर गर्मी हो जाए, लोगों ने यार अज बड़ी गर्मी सी, यार अज बड़ी तरेल लगी है, अज बड़ी प्यास लगी है, की समझते उस्मान गनी ज़ुन्नूरैन नूं? 40 दिन बाबा जी पानी बंद रहा। 40 दिन कोई खाण पीन की चीज़ अंदर नहीं सी जान दे रहे। हज़रत मौला अली नूं पता लगा ना, तो फिर अली ते अली सी। हाय हाय हाय, अली दे नाम ते बोलिया जे सुबहान अल्लाह। उची बोलो जरा गज के सुबहान अल्लाह। अली ते अली सी। फिर अली दे अगे कौन आउंदा? फातिह खैबर। अली कौन है? अली शेर खुदा है। अली कौन है? शेर खुदा है। फिर अली पाक नूं पता लगा ना कि पानी बंद कर दिता, जालम हमला कर लगे ने। हजरत उस्मान दे घर विच मुखासरा कर लिया गया घर दा। ते बाबा जी आपने कुरान की तिलावत करदे रहना, सुबह भी शाम भी तिलावत ही तिलावत करदे रहना। हजरत अली नूं पता लगा ना, ते अली पाक आए, अपने वेड़े आए, फरमाया हसन इत्थे जुमले सुनियो जी बाबा। फरमाया इधर आए। हुसैन जी बाबा। फरमाया तू भी इधर आ जी बाबा। अली, मौला अली ने फरमाया जान दियो मैं कौन हाँ? आए हाय हाय हाय, जान दियो। जेड़े आंदे ने ना सहाबा दी आपस में दुश्मनी सी, असी उन्हां दी गल नहीं करते। असी सहाबा दी मुहब्बत वाले बंदे हैं। अहले बैत दी आपस में मुहब्बत सलूक प्यार वेखियो। जे बाबा जी मौला अली दी उस्मान पाक ना नाम लगदी होंदी ते ये काम कदी भी ना करते जेड़ा मैं तुहाडे सामने रखन लगा। और मोतबर किताबां दे अंदर मौजूद है। मौला अली आए ना, आए हाय हाय हाय, मेरा दिल करदा मैं एक बारी अली करा। हाँ गज के एक बारी बोलो सुबहान अल्लाह। कौन अली है? कौन अली है? कौन अली है? कौन अली है? शेर खुदा अली है, मोहम्मद दा वीर अली है, हसन दा बाबा अली है, हुसैन दा बाबा अली है, ज़हरा दा पाक शोहर अली है। इस वास्ते मैं गली गली कूचे कूचे नगर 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 नारा ला के हे कहना सारे हैं दरिया असा है दरी रहना इत्थे हाथ होना चाहिए अली वाले का। दम दम हर वेले असा अली अली कहना है, दम दम हर वेले असा अली अली कहना है। सारे हैं दरिया, जिन्हें बैठे हो सारे हैं दरिया असा है दरी रहना है, दम दम हर वेले असा अली अली कहना है, दम दम हर वेले असा अली अली कहना है। मौला अली फरमाते ने हसन आ जा, हुसैन आ जा, बाबा दुश्मना दे पैरे लगे हुए। फरमाया किदी जुरत जेड़ा मोहम्मद वीर दे सामने आ जाए, जेड़ा शेर खुदा दी तलवार दे सामने आ रहे। मौला अली ने एक पीछे हसन लाया है, हसन तो पीछे हुसैन लाया है। फरमाया शहजादी आ जाओ आ जाओ, अज तुहाडे चाचू उस्मान ते मुश्किल वेला आ गया है, अज चाचू उस्मान ते पानी बंद हो गया है। वे हुसैन आ जा, वे हसन आ जा जी बाबा अली हुक्म में। फरमाया शहजादियो तुसी मेरे वीर उस्मान दे भतीजे हो, तुसी शेरे खुदा दी औलाद हो, तुसी मौला मुश्किल कुशा दा खोना है बोंगे दी जामिया मस्जिद विच आने वाले हो। मौला अली ने
اس دروازے دے ایک پاسے حسن نو کھڑا کیتا ہے دوسرے پاسے حسین نو کھڑا کیتا ہے فرمایا شہزادیوں جانا دے چھڑیا جے ہے توڑے ہوندیاں توڑے چاچو تک کوئی نہ جاوے اے عثمان تک کوئی دشمن نہ پہنچے حضرات جملے سن جایا رہے ایک دروازے دی نکر تے امام حسن کھڑے نے دوسری نکر تے امام حسین کھڑے نے لوگوں تمہیں شہزادیاں نے تلواراں کڑیاں ہویاں نے اچھی اچھی آندے نے مدینے آلے سانو یام نہ سمجھ آجے ساڈا بابا اللہ دا وی شیر نبی دا وی شیر جی بابا جملے سن جایا جی اللہ تڑے ہتھانو سلام رکھے جملے سنے آ رہے ایک پاسے حسن کھڑا ہے انج وفا علی نے عثمان کی دیئے انج وفا جناب عثمان ہے مولا علی کر گئے نے منو ایمانداری نہ دسیا جائے ہے کیڑا پرائی ہوندہ ہے جڑا ویر دے سامنے اپنی اولاد کھڑی کرے جڑا اپنے ویر نو گولی وج دی ہوئے تے اپنا سکا پتر دے سامنے کھلار چھڑے آکھے ویرا پہلا گولی میرے پتر نو بجے گی ایتھے سکے خون بھی چھڑ نہ سی جاندے نے ایتھے سکے پرا بھی دوڑا لا جاندے نے میں کہا واہ علی تیرے جوڑی تو قربان ہوا تو تلواراں نہیں ویکھیاں تو تیر نہیں ویکھینا فرمایا حسن کوئی تیر آوے گا ہے علی دے پتر دے سینے دے آوے گا کوئی نیزہ آوے گا ہے زہرا دے حسین دے سینے دے آوے گا فرمایا پترو دھیان رکھے آرے چاچو دی حفاظت کرے آرے وہ شہزادیو میرے ویر عثمان دا دھیان کرے آرے بابا جی ویلا گزردہ جا رہے ہیں دشمن پیچھوں کاندھ ٹپ کے اندر آ گئے نے ایک دشمن نے جناب عثمان دی داڑھی نو پھڑے آئے آکھن لگا عثمان دس کون بچائے گا بابا جی جناب عثمان قرآن پڑھ رہے ہیں ہے دشمنہ نے ظلم دی انتہا کر چھڑیے 40 دن دا پیا سوجے 40 دن دا پیا سوجے ہے نبی دا دماد جے ہے نبی دا یار جے ہے علی دا ویر جے بابا جی ایک ظالم نے تلوار پھڑی ہے بابا جی بیوی کول بیٹھی ہوئی ہے برداشت نہیں ہویا کہ تلوار میرے خامن دے سر تے آ رہی ہے مسلمان بھائیو بیویوں میں تینج دی ہوئے انہیں اپنا ہاتھ یکے کی تاج ہے ظالم دی تلوار اٹھی ہے جناب عثمان دی بیوی دی ہاتھ دیاں انگلا کڑیاں گئیاں نے بابا جی دوسرا وار آیا ہے جناب عثمان دی بیوی نے دوسرا ہاتھ کیتا ہے فرمایا ظالمان نہ مارو اے میرا خامندو ہے جدوں مسلمانانو پانی دی لوڑ پئی ہے عثمان نے پانی دے کھروئی خرید دیتے نے اج اسے عثمان تے پانی بند ہو گیا ہے اج اسے عثمان نو پانی دا قطرہ نہیں دیتا جا رہا فرمایا عثمانوں میں جدوں مسجد نبوی چھوٹی پہ گئی نمازی زیادہ ہو گئے مسلمان زیادہ ہو گئے بابا جی عثمان نے خزانیاں دے منہ کھول چھڑے نے جناب عثمان نے مدینے دا مکان خرید گئے پیسے دے گئے فرمایا انہوں مسجد وچ شامل کرے آ جائیں اے آکھیا ظالماں کیس عثمان مار دے ہو جنہیں مسجد نبوی دی جگہ خرید کے دیتی ہے جنہیں مٹھے پانی دے کھو خرید کے دیتے ہیں آج اسے عثمان دے ظلم پہ کر دے ہو بابا جی ظالم دا وار آیا جناب عثمان دی گردن دے وار آیا آپ قرآن پڑھ رہے ہیں انج قرآن جناب عثمان نے سامنے رکھے آئے مسلمان بھائیو پہلا خون دا قطرہ آیا ہے فَسَا يَكْفِيكَهُمُ اللَّهُ اس لفظ دے جناب عثمان دے خون دا پہلا قطرہ ڈگا ہے جناب عثمان نے فرمایا لوگو سن لو میں کامیاب ہو گیا جے میں کامران ہو گیا جے عثمان انج قتل نہیں ہویا عثمان دا پہلا قطرہ اللہ دے قرآن تے آیا فاسا یکفیکہم اللہ پہلا سپارہ کھول کے ویکھو میں تانوں لفظ وکھانا قرآن تو پہلا خون دا قطرہ ڈگا
جناب عثمان شہید ہو گئے جنت البقیع دے اندر 18 ذی الحجہ آپ دی شہادت دا دن ہے بڑا درد مندانہ قتل ہویا ہے اسلام دے اندر میں کربلا تھوڑے سامنے پڑھنا تسی سن دے ہو کنے دن پانی بند رہا سی 3 دن پانی بند رہا سی 7 نو پانی بند ہویا تے 3 دن پانی بند رہا سی آل نبی تے حضرت عثمان تے 40 دن پانی بند رہا ہے کی حالت ہوئی ہوئے گی بابا جی ذرا سوچو تے صحیح پھر بھی اسلام نہیں چھڑیا پھر بھی مصطفیٰ دا قرآن نہیں چھڑیا میں کہنا عثمان نے غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ اللہ توڑی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے سارے بولو آمین اللہ اس نبی پاک دے غلام دا صدقہ اسی جننے بیٹھے ہیں اللہ ساڑی بخشش فرمائے اللہ حضرت نے بہت اللہ ترجمہ پیش کیتا ہے اجازت ہوئے تے سناواں ہاں نہیں جنہیں ذرا گج کے سارے مل کے بولیا جے اللہ حضرت نے بہت اللہ ترجمہ بیان کیتا ہے ایسے حضرت عثمان غنی دی شان وچ اللہ حضرت کی فرماندے نے اللہ حضرت امام احمد رضا فاضل بریلوی فرماندے نے ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا اللہ حضرت فرماندے نے تو ہے عین نور تیرا سب گرہنا نور کا تو ہے عین نور تیرا انج نہیں یار ذرا لطف آوے تو ہے عین نور تیرا سب گرہنا نور کا تو ہے عین نور تیرا تو ہے عین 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 تیرا سب گرہنا نور کا اللہ حضرت نے کیا کھیا ہو مبارک تجھ کو ذوالنورین ذوالنورین جوڑا نور کا نور کی سرکار سے پایا دشالہ نور کا تو ہے عین نور تیرا سب گرہنا نور کا تیری نسلیں پاک میں ہے واہ واہ بڑی مہربانی سنیوں مل گیا تو تیری نسلیں پاک میں ہے بچا بچا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بہاڑا نور کا صبح طیبہ میں ہوئی بٹتا ہے بہاڑا نور کا صدقہ لینے نور کا آیا ہے تارا نور کا نبی دیاں بیٹیاں بھی نور نے بولو بولو نبی دیاں کنیاں بیٹیاں نے بولو کیوں پہ ڈر دیو میں بیٹھا ہاں نبی پاک دیاں 4 بیٹیاں نے کنیاں بیٹیاں اسی 4 دے قائل ہاں اور قرآن نے بھی 4 ہی بیان کیتیاں نے حضور دیاں 4 بیٹیاں نے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دیاں 4 بیٹیاں نے
اللہ قرآن دے اندر یہ میرا موضوع نہیں نا، پھر کدی زندگی رہی جمعے تو میں بیان کراں گا کہ نبی دی 4 بیٹیاں کس طرح نے قرآن تو نبی پاک دی حدیث مبارکہ تو۔ حضرات جملے سنیا جے، آؤ ہون تانوں مدینے دے سردار دے ویڑے لے کے جاواں۔